نال رشتہ نہیں۔ اج لوکی کہندے نے قاری صاحب تسی فیصلہ کرو، اوے اس بابے دا میں کلا پتر ہاں، یہ تے 5 پتر ہور بھی تے نے، انہاں کول کیوں نہیں رہندا جا کے؟ میرے بچے کوئی نہیں، میرا خرچہ کوئی نہیں، میں ماں نو سانبھاں، میں پیو نو سانبھاں، او مولوی جی تسی فیصلہ کرو، یہ تے 5 پتر ہور بھی نے، انہاں کول کیوں نہیں جا کے رہندا؟ چلیا اللہ دے ولی دا تعلق بھی کوئی نہیں، لیکن 14 سال ہو گئے نے حضور دے غلام دی خدمت کردیا۔ تو جمن والے ماں کو تو تنگ ہو جانا، سکی بہن تو تنگ ہو جانا۔ کئی بندے ایسے دیکھے نے بہنا حصہ منگن لا تعلقی۔ یہ قرآن دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے، تیاں نو حق دیا کرو، بہناں نو حق دیا کرو۔ اگر وہ حق منگ لین تے سب بن کے نہ بہ جیا کرو، تانوں تکلیف نہیں ہونی چاہیے، بلکہ اللہ دا شکریہ ادا کریا کرو، یا اللہ تیرا شکر ہے تو سانوں قرآن دے حکم تے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ بہن نے حصہ منگیا، سالہ سال وہ لا تعلقی، کوئی وہ تعلق نہیں، بھرا دے نال تعلق نہیں، باپ دے نال تعلق نہیں، ماں دے نال تعلق نہیں۔ چلیا جنہاں نے تینوں جمیا پالیا جوان کیتا پروان چڑھایا، اج تو انہاں نوں کھانا دین تو تنگ ہو گیا۔ دیکھ اللہ والیاں دا کی کام ہے کہ جنہاں نال تعلق بھی کوئی نہیں، کئی میل جا کے انہاں بزرگاں دی خدمت کر رہے ہیں۔ فرمایا تینوں میں غلام مرید بنا لینا، مرید لیکن شرط ایک میری۔ انہوں نے کہا حضور کی؟ فرمایا شرط ہے جنی دیر تک میں زندہ رہا ہے گل لوکاں نوں نہیں دسنی، اے گل لوکاں نوں نہیں دسنی۔ لیکن انہیں کیتی بدگمانی، کی کیتی؟ بدگمانی کہ اے نماز نہیں پڑھدا، لیکن جو انہیں سوچیا سی کیا ایسا ہویا؟ بولو کیا ایسا ہویا؟ نہیں۔ اس واسطے مسلمانوں، مسلمان بھائیوں، میرے حضور دے غلاموں، آقا دا کلمہ پڑھنے والے ہو، بدگمانی نہ کریا کرو۔ اگر تواڈے ذہن دے وچ کوئی گل ہوے اللہ دے اوتے بدگمانی کرنا اے حرام ہے، حضور دی ذات تے بدگمانی کرنا اے حرام ہے، مسلمان اے کفر ہے، اللہ تے بدگمانی کرنا کفر ہے، حضور تے بدگمانی کرنا کفر ہے، اور مسلمان دے اوتے بدگمانی کرے تو ایسا عمل حرام ہے۔